ولایت کی بات تک حر کا مزاج دیکھنا 10ویں کی رات تک پہنچے نہیں ہے لوگ، ولایت کی بات تک حر کا مزاج دیکھنا 10ویں کی رات تک، اور گھیر گھار کر نہیں لایا حسین کو، شبیر لے کر آئے ہیں حر کو نجات تک۔ بولے ایمان نعرہ حیدری۔ واہ واہ مینگل صاحب واہ۔ ان کے فوراً بعد ذاکر علی آباد سید محمد حسین شاہ صاحب اور بنگلہ جاسمین وہ خطاب فرمائیں گے، ان کے فوراً بعد جناب نجف عباس بوسال خطاب فرمائیں گے، اور ان کے فوراً بعد جناب سید عمران حیدر کاظمی شاہ صاحب، اور ان کے فوراً بعد سید عامر عباس ربانی، اسی تسلسل سے انشاءاللہ تمام ذاکرین خطاب فرمائیں گے، اور آخر میں تابوت باب المراد حضرت امام موسیٰ کاظم علیہ السلام برآمد ہوگا، اور شبیہ ذوالجناح پاک کی برآمدی بھی انشاءاللہ آخری مولا کے بداخواہوں کو کروائیں گے۔ برائے تاجیل ظہور امام زمان بلند تر صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه ساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقة وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وجل فرجا لمحمد یا مولاتی یا فاطمہ اغیثینی اللہم صلی علی محمد وآل محمد بلند تر صلوات۔ ذرا لکھ کے دیکھ تو تیرا تھوڑے بچڑے جیوان سنگ ساتھ سمیجیوں ہنسا تیرہ والا ہنسا پہلے ایک اگے دن تو جو ہے جی ذرا لکھ کے دیکھ او تیرا کون ٹر پاندی ہے سکھ ہک پاس ہے سکھ محبت پیار کن ذرا لکھ کے دیکھ تو تیرا کو ٹر پاندی ہے سکھ ہک پاس ہے کیا خوب لوال ثبوت کھڑے ترے ہک پاس ہے ہک ہک پاس ہری علی علی اللہ دنیا کرے ماں حسین دی قانون وسط رکھے ترتیب کیسی ہے رجب المرجب
علی دا مہینہ شعبان کائنات نبی فرمایا میرا مہینہ واہ واہ رمضان اللہ آخیا میرا مہینہ رجب وچ کچھ خوشیاں تے کچھ غمیاں ٹھیک ہے جی شہادتاں بھی ہیں تے حمداں بھی ہیں بولو آمد بھی ہے نو رجب المرجب چھوٹا علی دو شایاں دی کلی دی جھولی نو رنگ لگے بولو 13 رجب المرجب حلالیاں دا امام آیا 15 رجب المرجب عالیہ سین دی شہادت ٹھیک ہے نا جی اللہ تم وسط رکھے زندہ و سلامت رہو 5 رجب المرجب شہادت ہے میرے مرحوم امام دی ابو 26 تے 27 نو یہ خوشی ہے بائی نو کوندے 27 نو شب معراج دل پہ کر دے معراج علی قصیدہ چپڑی کنا منائی ہو سی کنا نہیں منائی جنہ نہیں منائی انہوں بنا دے سناوی جناب نے میرا اللہ بادشاہ فرمایا میرا محبوب میرے عرش پہ جتیاں پائیا شجاعت دا ترا ودھائیا جو ہے جی شجاعت دا ترا ودھا کیا تے کلا میں مت کوئی نار لائی وداؤں بریک ذہن سمجھ ایسے عرش میڈے تے سب نہیں رہاں دے کلا میں میرے نال ایک دو چار گلاں نہیں کرنیاں 90,000 کلام کرنی ہے بسم اللہ مغفرات کھول کے دکھنے دیر نہ لا جلدی ہے پورے ملک دا مجمع میرے سامنے بڑی عدالت دا حکم بڑا وکیل پیش آؤ بسم اللہ بسم اللہ بڑی عدالت دا حکم باسیت محمد حسین شاہ اللہ یاسین میری پسند رکھ اللہ دین ماں حسین دیوستہ زندہ و سلامت ہو توجہ ہے میں بات سنتا پڑھ سکتا کون دا راضی ہو بڑی عدالت دا حکم کائنات دا وڈا وکیل پیش اگو پردہ حائل کدی پیاز توڑے پیاز اس پیاز دے اندر ایک بریک جلی ہوئی اس بھی بریک پردہ پردہ دیکھ کے پردے دا وارث روک گیا پردہ
منظر دیکھ کے پردے دا وارث توجہ ہے پردے دا بانی وہ رک گیا اللہ بادشاہ فرمایا او میرا محبوب 90,000 کلام کرنی ہے تے رک گیا ادھر منی نزدیک آ ہن وڈی عدالت دا حکم کائنات دا وڈا وکیل پیش آئی 2 قدم چاہے بابا حسین شاہ جی تے قدم رک گئے بات آواز آئی ادھر منی اور نیڑے بات رک گئے 2 قدم چاہ کے رک گئے اللہ بادشاہ فرمایا میرا محبوب میرا حکم تو بنتا ہے قدم تو 2 چیز ہیں رک میں نہیں کیوں عریضہ پیش کیتا رحمان اللہ تے چھڈیا تے میں آیا میں 2 دفعہ آواز تے لہجہ سنے پتہ ہی نہیں پہ لگدا اتھوں والا لی ہے یا اتھوں والا لی سنسات سمیت جیو ماں حسین دی وسطر کے ہاتھ باہر آیا اس ہاتھ کی مندری بات خاموش بادشاہ فرمایا 90,000 کلام کرنی خاموش کیوں ہے توجہ ہے جی پاک نبی نے کوئی گل کی تھی پردے والا قصیدہ تے پردے نال پڑھنا نال نال چلسو تے لطف لسو اللہ تھوڑی زندگیاں دراز فرمائے غازی رنگلا ہوئے تو بہت پیارا سونے دی قلم نال موتی ٹکی ہوئے قصیدہ سناونا ہے توانو سناونا ہے تے بابے محمد حسین شاہ کی دعا لینی ہے نجف عباس کیوں دعا کرنی بھی ہے لینی بھی ہے سلامت رہو بڑی قصیدہ تو رات کا وقت گور اندھیرا ہے اب لایا گیا ہے پردے میں رات کا وقت گور اندھیرا ہے اور بلایا گیا ہے پردے میں رات کا وقت گور اندھیرا ہے اور بلایا گیا ہے پردے میں رات کا وقت گور اندھیرا ہے اور بلایا گیا ہے پردے میں رات کا وقت گور اندھیرا ہے اور بلایا گیا ہے پردے میں سوچتا ہوں کہ پردے پردے میں کون لایا گیا ہے پردے میں غازی رنگ لاوے زندہ و سلامت رہو پردے دے نزدیک کائنات نبی ہاتھ باہر آیا کائنات نبی ہاتھ نال ہاتھ ملایا مندری نال آئی ہائے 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 جڑا نال نال چلسی اونوں لطفا دی کوئی پوری توجہ تے کائنات دے نبی گل کیڑی کیتی نا بھائی آپ نے مجھے بلایا ہے مجھے پردایا بنایا ہے غازی رملاوے بہت مہربانی آپ نے مجھے بلایا ہے مجھے پردایا بنایا ہے آپ نے مجھے بلایا ہے مجھے پردایا بنایا ہے
सोचता हूँ ये माजरा क्या है, जो यहाँ पर किया कराया है, जो यहाँ पर किया कराया है। अब तो जिस्म ही नहीं रखते, क्या छुपाया गया है पर्दे में। अब तो जिस्म ही नहीं रखते, क्या छुपाया गया है पर्दे में। कौन ऐसा अजीज आया है, तो बिठाया गया है पर्दे में। बोलो अली हक। वाह वाह अल्लाह तेनू होर ताकत दा आरे दीवारे जेड़ा सोना नारा माने लुत्फा जावे। जनाब अगला शेर इस तो प्यारा सुनावे आज है जी, कितना प्यारा शेर है। रहमान अल्लाह मैं हाथ दिठे वक्त पुंदरी। रहमान अल्लाह अपने महबूब नू ए हाथ विखाए। रहमान अल्लाह का छड़िया तो मैं आया, ए मुंदरी अल्लाह हाथ पेन बुलाया। रहमान अल्लाह जिन्हों छड़िया ही ओ पर्दे तू बाहिर, ए मुंदरी अल्लाह अंदर। हाय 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 पाक नबी अल्लाह ने मुखातिबों के गल खड़ी की दिया वही। मुझसे जिब्रील ने ये बोला था, आला हज़रत ने खुद बुलाया है। दस्तूरे जमाने मेजबान मेहमान नू घर बुला के ताले तो नहीं लेंदे। मन छड़ी तो मैं आया, मेरे वास्ते पर्दा कैसा हाँ भाई। मुझसे जिब्रील ने ये बोला था, आला हज़रत ने खुद बुलाया है। मुझसे जिब्रील ने ये बोला था, आला हज़रत ने खुद बुलाया है। मैंने सोचा था खुद मिलेंगे मुझे, यहाँ मंज़र अजीब पाया है, यहाँ मंज़र अजीब पाया है। मैं हूँ बाहर जिसे बुलाया गया, बिन बुलाया गया है पर्दे में। मैं हूँ बाहर जिसे बुलाया गया, बिन बुलाया गया है पर्दे में। जिसको छोड़ा था फर्श पर मैंने, वो दिखाया गया है पर्दे में। क्या बात क्या बात वली कहते हैं, आँख पे नूर की मूरत वली कहते हैं, बेबदन जात की सूरत को अली कहते हैं। हमसे
मेराज के पर्दे की कहानी तो सुनो, हम अल्लाह की जरूरत को नहीं है। चमन कली कली नगर नगर कली कली नगर नगर कली कली मैंने तो के एंड तक तरह दस की खाते जो बुलंद करके ज्यादा बढ़िया ये जी मैं यो रहमान अल्लाह मनु छड़ाई ता मैं आया रहमान अल्लाह मैं ये नहीं आया मैं सवारी तो सवार आ जड़ा फर्द दे अंदरों बोलदा है बगैर सवारी दे रहमान अल्लाह जड़ा सवारी तो सवार हो क्या है ओ बाद चाहे जड़ा बगैर सवारी दे आया है ओ पहले रहमान अल्लाह मैं तो मैनू तो छड़िया ही तो मैं आया ए फर्ज आला पिन बुलाया आज ये कायनात दी कीमत दा शेर है सोने दी कलम नाल मोती चके होए मेरी आखरी च इस तो वड्डा मेराज दा शेर कोई नहीं जेड़ा मैं जनाब नु सलामे लगा तुसा कितनी कदर कर सो रहमान अल्लाह जड़ा बिन बुलाया आया पर्दे दे अंदर जिसनु छड़े यो पर्दे तू बाहर अल्लाह दी कड़ी आवाज आई बुलाएगा ये आता है मैंने खुद ही से बुलाया है बुलाएगा ये आता है मैंने खुद ही से बुलाया है बुलाएगा ये आता है मैंने खुद ही से बुलाया है सरकार में और बढ़ जाए इसलिए ये समा बनाया है इसलिए ये समा बनाया है ताकि उम्मत से ये भी कह पाओ यही पाया गया है पर्दे में ताकि उम्मत से ये भी कह पाओ यही पाया गया है पर्दे में बिनली के खुदा नहीं मिलता ये बताया गया है पर्दे में बोलो अली हक जाके बिस्मिल्लाह जाके उम्मत से ये भी कह पाओ जाके उम्मत से ये भी कह पाओ यही पाया गया है पर्दे में बेनली के खुदा नहीं मिलता बेशक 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 ये बताया गया है पर्दे जिस अल्लाह नु मिलना होवे पहले वही दबुआ तलाश करे बेशक बेशक मौला अली वली के फजाइल की हद नहीं। वाह वाह मौला अली वली के फजाइल की हद नहीं। अरे जो महदूद समझता है वो अब तो समझ नहीं। वाह जनाब मुर्तजा के औसाफ हैं लातादाद। अरे
اللہ زندگیاں کرے واہ غازی رنگلا وے واہ مینگل صاحب آئی دن تے روون والا تے گل کے رو لگی ہے دیگر دا ویلائی تر پن بین تے برا گھر دے وچ بیمار روندے رہ گئے دیگر دا ہائے ہائے دیگر دا ویلائی تر پن بین تے برا گھر دے وچ بیمار روندے رہ گئے دیگر دا ویلائے تر پن بین تے برا گھر دے وچ بیمار روندے رہ گئے دیگر دا ویلائے تر پن بین تے برا گھر دے وچ بیمار روندے رہ گئے دیگر دا ویلائے تر پن بین تے برا گھر دے وچ بیمار روندے رہ گئے دیگر دا ویلائے تر پن بین تے برا گھر دے وچ بیمار روندے رہ گئے اکبر دا ٹرنا آئے چڑھ پئی خاک دے اُتے کیویں چھوڑا اجڑ سہ گئے اکبر دا ٹرنا آئے چڑھ پئی خاک دے اُتے کیویں چھوڑا اجڑ سہ گئے آیا ساٹھ ہجری اتے رجب 28 فیصلہ علماء ہن ستے ہوئے لوگ مدینے دے کروں ٹر پیا چلنا ہن ستے ہوئے لوگ ہن ستے ہوئے لوگ مدینے دے کروں ٹر پیا چلنا عباس پھرا ہر منزل تے ریا پیو اکبر دا یادا میں تو نہیں بھولنا جویں ٹر دے اٹھ دوں لے پڑا دی سورا بستے رہو زندہ ہو سلامت رہو ماں حسین دی سوائے گلے شبیر دے کوئی غم نہ دکھاوے یہ کوئی عام کوئی ٹر دیاں ہیں ہائے جیڑی نانے دے راو دے تیرات دے سمرے آندیاں رومن نہیں آندہ ہے میرے استاد بابا ناظر حسین صاحب فرمانے پڑھتے ہوندے ہیں نواتے ہوندے ہیں کہ او حجرے تو باہر پیانیاں جنہاں دا جنازہ ہی باہر نہیں ہائے ہائے بسم اللہ جنہاں جنازہ باہر نہ جامنا 28 رجب المرجب دی ڈھل دی ڈیگر کہ علماء لکھتے ہیں ڈھل دی ڈیگر آئی کہ لکھتے ہیں آدھرات ٹائم لکھتے دوئے سہین لیکن میں یہ پڑھتا رہنا جنہ دیگر لکھی ہے انہاں اٹھ باندھے ڈٹھے جنہ آدھرات لکھی ہے انہاں اٹھ اٹھی دے ڈٹھے آئے میں صدقے ہائے جنہ کھلو تاں کیڑی جا سناواں اکھ جانے سین جانے سیدہ لے بھین والی تجاری نہیں کرنی میں قربان ونیاؤں ماں دی قبر تے آخری ودہ کرنے اللہ جانے واتے نکلیاں
یہ کٹھیاں ولنے یا نا آج رات کا ٹائم بھیڑا نال لاپ جنت البقیہ چائن میری سین وڈی سین ماں دے سران دی باندھی باندھی بہ گئی حالے حالے والے کدی اماں وصیت نبی کی دی برادت نہ چھڑائے اماں تیرا پتر وطن بیچڑے نے لال وطن چڑی دی پیا دو بچڑے بھی لئی رہنی تیرے بچڑے تے کیاو کی بندی دے میں دو بچڑے دے اے وڈی سین وین کی تے میری چھوٹی سینی ماں دے سرامنے ہوئی ہے دوجے پاسے باندھی باندھی بہ گئی ہے بی بی آدھی اماں میں تو دیکھ میری درین اولاد کوئی نہیں میں چادر پر دی میری نال کوئی ویلی آئے وین کی تے دوجی سین تریجی سین سرامنے نہیں آئی پواندی ہوئی ہے ہاتھ نہیں لایا موہا کے رکھا بی بی آدھی دو دھیاں گواہ بنا کے پیا دیے میں ہاتھ نہیں لایا میں موہا لایا بی بی آدھی وڈی دی دو بچڑے دے سیائی لے کل کربلا چھوٹی دی چادر دے سیائی لے کل شام غریبہ بی بی آدھی مدد میں تیری کنی دی دیا میں 6 بچڑے لال لئی بسم اللہ یہ بڑھ دے یہ آج نہیں رونا اور ڈامیر کے میں روشنی آئے میں سب کے اللہ پاک روشنی راو بھائی تھینیاں دے پردے ہوئی بی بی آدھی 6 بچڑے نال لئی وینیاں پہلے سردہ تاج شام والدو بچڑے دے سان دو شام غریب دے سان دو کربلا دے سان دو شام غریب دے سان بی بی آدھی وقت قائدوں کے شام ویسان قائدان باق کے والا سا کوئی کدائی ڈگوے دیئے کوئی کدائی ڈگوے دیئے بی بی آدھی مڈی اپنی قسمت میں ہر قید نکھڑ کے لاہور ون بنے لاہور دی ملکہ بابا محمد حسین شاہ جی ایک اور بی بی ہے جڑی پتر دے بعد مجھے خات رکھی ہوئی ہے اس قبر کو گزر کے قبر میں پڑھتا کھوتا پتھر کو گزر کے اگلے پتھر کو لائیے ایک ہاتھ تا پتر دے بعد چاہیے دوجہ ہاتھ قبر تے رکھیا ہے میری سین دی کوک نکل گئی تے حقل ماری ہے بی بی آگے اٹھی دے کتا سائی خاتون دا چلنا ڈاڈا تھی گیا پتر جوانے انہی شادی کرن میں ویندی پیا پیو قاسم دا جی کر دی چڑھ دی جانج ویکھی وچ کربل دے میں